ہاں جی، تے welcome back حسن لائیو ٹی وی تے۔ امید کراں گا کہ مترو تسی ہووو گے ٹھیک۔ اج دا ولاگ کرنے آں سٹارٹ حسن لائیو ٹی وی تے۔ پہلی واری آئے ہو، پہلی واری ولاگ ویکھن ڈئے ہو تے مترو سبسکرائب کرو، سبسکرائب کرو۔ تے جے فیس بک تے ویکھن ڈئے ہو تے مترو شیئر کرو، فیس بک تے ویکھن ڈئے ہو تے شیئر کرو تے سبسکرائب کرو۔ اج وے اللہ خیر رکھی تے پنجیاں روزہ تے دن وے اج سنڈے the, last Sunday ان رمضان، آخری سنڈے رمضان دا۔ تے ماشاءاللہ اج آخری سنڈے رمضان دا جیہڑا موسم ہے نا، بہت ہی زیادہ کمال دا، میں نا اخیر قسم دا۔ تے بدل بنیا وے تے دعا ساڈی اللہ پاک اگے ایہی ہے کہ اللہ پاک بدل نہ پاوے۔ اوہدا ریزن ایہہ وے کہ کنکاں ایس ٹائم جیہڑیاں نا اوہ فل ریڈی نیں، تیار نیں۔ اک دو ہور دھپ لگی چنگی تے کنکاں بالکل ریڈی ہوئی جانیاں نیں۔ تے اللہ پاک اگے دعا وے کہ اللہ پاک جیہڑا نا اوہ بدل ایہہ نہ پاوے تے کنکاں شنکاں جیہڑیاں نیں اوہ سانبھ کتن تے فیر اللہ خیر رکھے، اپنا خیر ہووے گی۔ تے ہن بہرحال بدل نہ پوے تے اونج کنیاں مٹھیاں مٹھیاں جیہڑیاں کنیاں نیں اوہ اگے وی تقریباً کوئی 12 وجے نیں لتھیاں ہن تے ہن ٹائم جیہڑا کوئی 3:30 دا ہو گیا وے تے ہجے وی جیہڑیاں کنیاں نیں اوہ مٹھیاں مٹھیاں جیہڑیاں نیں اوہ فیر سٹارٹ ہو چکیاں نیں۔ ایہہ تہانوں چیک کرائیے تے ایہہ ہوا چیک کرو جی۔ انج دیاں ہواواں وگدیاں رہن تے مینوں نہیں امید لگدی کہ فیر جیہڑا نا اوہ بدل آوے گا۔ ویکھو ہن کی بندا ہے۔ بہرحال ایس ٹائم موسم بہت ہی زیادہ سہانا تے روزہ ایس ٹائم بہت ہی زیادہ کمال دا، ٹھنڈا وی آئی پی قسم دا لنگھ رہیا وے۔ ایہہ ایس ٹائم چیک کرو تسی میرے پچھے اپنا کیویں لہرا رہے نیں بوٹے شوٹے، اپنا چیک کرو ماشاءاللہ۔ اسی آئے ہاں محمد معاذ دی دوائی لین۔ معاذ صاحب جیہڑے نیں اوہ افطاری دے ٹائم کھاندے نیں پکوڑے بے بہا۔ تے معاذ صاحب دی ہن آئے آں اسی دوائی لین۔ معاذ صاحب ڈاکٹر نوں ویکھ کے رونا شروع کر دتا۔ تے اسی ایہناں نوں ہسپتال توں باہر لے آئے آں کہ راضی رہن۔ تے ہن ایہہ ماحول ویکھ کے تے معاذ صاحب جیہڑے نیں اوہ راضی ہون ڈئے نیں۔ چیک کرو، معاذ صاحب جیہڑے نیں، طبیعت خراب ہو گئی ہے معاذ صاحب دی۔ کیوں معاذ صاحب؟ جدوں افطاری ہوندی ہے نا، افطاری دے ٹائم سب نالوں بہتا روزہ استاد ہوراں نوں لگا ہوندا ہے۔ پکوڑیاں دی ماں بھین اک کردے نیں معاذ صاحب جیہڑے نیں۔ ماشاءاللہ جی، فراز بھائی نے افطاری کروائی ہے، سانوں ولاگ بنان دا چیتا نہیں سی رہیا ہے۔ تے اپنا اتھے ہائے کر دو ساجد، پرینک ہو گیا آپ کے ساتھ۔ عبداللہ بھائی جیہڑے نیں اوہ ورتاوے بیٹھے نیں تے اجے تک ساڈے چول نہیں پئے پورے ہوندے آ۔ تے عبداللہ بھائی بیٹھے نیں، بابر بھائی آئے نیں، مہر صاحب آئے نیں، ادھر مہر صاحب آئے نیں، ایہناں تسی جاندے ہونے ہو۔ اندر وی میں اونج اسی آئے وی جیہڑا نا افطاری کرن وی مہر صاحب گھر ہی آئے آں۔ اندر مہر صاحب ہور۔ عبداللہ بھائی، کیسا رہیا ہے اج دا برتان دا حساب کتاب؟ بڑا سوہنا رہیا ای، ہن لے کے اندر چلے آں آپی کھان۔ ٹھیک۔ چل یار، توں ایس بہترین ہو گیا۔ ادھر وی پراں کر لے منہ۔ کیوں جی، دسن دی اپنا لوڑ تے نہیں سی ہے، پر دسنا پے رہیا کہ فراز بھائی نے اج گڈی دھوتی ہے۔ ماشاءاللہ۔ اج ایہناں افطاری وی کروائی ہے تے گڈی وی دھوتی ہے۔ تے اپنا جیہڑا نا اوہ السلام علیکم۔ السلام علیکم۔ بہت سارے جیہڑے کم نیں اج ہوئے نیں فراز بھائی ولوں۔ تے ادھر جیہڑا نا اوہ اعتکاف تے بیٹھے نیں منڈے ساڈے ادھرلی سائیڈ تے۔ اسی اتھے نا میچ ویکھن آئے آں اپنے کالے گھمناں دے وچ ٹورنامنٹ جیہڑی ہے نا، اوہدا اج میچ سی تے بھائی تنویر سانوں لبھ گئے نیں۔ تے اس توں بعد شانی بھائی، شانی بھائی۔ شانی بھائی سانوں لبھ گئے نیں ماشاءاللہ۔ مرادپور توں۔ مرادپور توں آئے نیں شانی بھائی سپیشل ساڈی ٹورنامنٹ دا میچ ویکھن۔ تے اپنا شانی بھائی، کیسا لگ رہیا تہانوں میچ ویکھ کے؟ جی جی، بہت اچھا لگ رہیا، بہت مزہ آ رہیا، انجوائے کر رہے آں۔ لو جی، فل انجوائے ہو رہیا ہے۔ تنویر بھائی، تہانوں وی فل انجوائے ہو رہیا ہے؟ جی بھائی، میں تہانوں ویکھ کے وی اونج بڑا خوش ہویا۔ تسی ساڈے کول آئے ہو، ساڈے نال تسی گل بات کر رہے ہو تے اسی تہانوں ویکھ کے، اور ساڈے نال، میرے نال شانی بھائی نیں، اوہناں دے نال استاد کاشی صاحب نیں، استاد کاشی صاحب تے ساغر بٹ صاحب بنا رہے نیں۔ تے استاد صاحب ہن وی بھاجی چیمپئن ہو گئے نیں، مبارک دیو نالے۔ آہو، استاد جی مبارکاں ہون تہاڈے، تہانوں بہتیاں بہتیاں۔ اک کپ دے استاد ہوری آئے نیں پہلے نمبر تے، تے دوسرے کپ دے استاد ہوری آئے نیں تیسرے نمبر تے۔ تے اسی ایہناں نوں بہت بہت مبارک دینے آں۔ ہاں، استاد جی تہانوں بہتیاں بہتیاں مبارکاں ہون استاد جی۔ ادھر منہ کرو۔ استاد جی جیہڑے نا اوہ کبوتر بازی چ استاد نیں، ہور کسے شے چ نئیں، کبوتر بازی چ استاد جی نیں۔ تے استاد جیاں دی جیہڑی چھت اے، اوہ پہلے نمبر تے اک کپ چوں تے اک کپ چوں تیسرے نمبر تے۔ تیسرے نمبر تے آئی اے۔ ماشاءاللہ، مبارکباد ٹورو تھلے کمنٹ کر کے استاد ہوراں نوں۔ خیر مبارک جناب۔ تے ریویو چیک کرواؤ۔ باقی میچ ہو رہیا وا، جنتا تسیں ویکھ سکدے او کنج آئی اے، کھلون نوں تھاں نئیں لبھدا پیا کدھرے۔ ایہہ شاٹ ہو گئی اے کمال دی، میں بمبے قسم دی شاٹ ہو گئی اے۔ لو جی مترو، میچ وی ویکھ لیا، اوس توں بعد اعتکاف آلیاں نوں وی مل لیا وے تے اپنا فراز بھائی گھر افطاری وی کر لئی اے۔ اج دا ولاگ بہت ہی زیادہ جیہڑا نا اوہ کھلریا جیہا ولاگ سی، بہت ہی زیادہ اج دے دن جیہڑا نا اوہ جیاں دے نال میل گیل ہویا وے۔ تے ٹائم جیہڑا اوہ آلموسٹ ہون ڈیا وے کوئی 11:30 دا۔ تے ایتھے استاد ہوراں واسطے جیہڑا نا اوہ دن چڑھیا وے۔ چیک کرو، 11:30 the time ہو گیا، سارے ستے نیں، باہر لائٹاں بند ہوئیاں نیں۔ تے ایدھر چوہدری صاحب نا کم کر رہے نیں۔ اوتھے میرا لیپ ٹاپ تے اپنا کمپیوٹر جیہڑا اوہ، اوہنوں میں آن کرن لگا۔ ہن ای سکولوں اسیں آئے آں کھیڈ کے، تے اللہ خیر رکھے۔ چوہدری صاحب دے کم چیک کرو۔ ایس ٹائم پورا جیہڑا نا اوہ شرابی اکھاں بنیاں نیں۔ اج دا ولاگ ایتھے ای اینڈ کراں گے۔ امید کراں گے کہ ولاگ آیا ہوئے گا تہانوں پسند۔ ولاگ پسند آیا تے اگے شیئر ضرور کرو۔ چینل حسن لائیو ٹی وی نوں مترو کرو سبسکرائب۔ جے فیس بک تے ویکھن ڈئے او تے شیئر کرو، فیس بک تے ویکھن ڈئے او تے مترو شیئر کرو۔ ملنے آں تہانوں انشاءاللہ نیکسٹ ولاگ تے۔ رب راکھا۔